السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے دوستو، بھینو تے بھراوو، اک تہانوں لطیفہ سنا دینا، تے جیہڑا آ جاوے لطیفہ، اوہ سناونا پوندا۔ کوئی پولیس وچ بندہ آ تے نوکری کردا، تے اوہ فوت ہو گیا، تے فوت جمعے والے دن ہویا۔ تے جمعے والے دن فوت ہویا تے اوہدا پتر گیا مولوی کول، "مولوی صاحب، میرا والد جمعے والے دن فوت ہویا، اوہدا حساب جیہڑا ہے، بے پاک ہو گیا نا، اوہ جمعے والے دن نیک دن تے فوت ہویا، جمعے والا دا بابرکت دن ہوندا ہے، جمعے والا جیہڑا نا مبارک دن ہوندا، اس تے فوت ہویا تے اوہنوں جنت ملنی نا۔" مولوی پچھیا، "کیا اوہ روزہ رکھدا، نماز پڑھدا؟" آکھیا، "بالکل نیڑے وی نہ ویندا، سارا دیہوں گند تے کھیڈ تے تماشے ویہدا، نہ روزہ رکھدا، نہ نماز پڑھدا۔ تے پر جمعے والے دن فوت ہویا، اوہ بخشی ویسی مولوی صاحب۔" مولوی صاحب آکھیا، "کیا کوئی صدقہ خیرات دیندا کوئی نہ؟" اس آکھیا، "بالکل کوئی نہ، جدوں رشوت لبھ ویسا، بلکہ اوہ اودوں جوا وی کھیڈ لیندا تے شراب وی پی لیندا جدوں رشوت لے کے آویا۔ تے پر اوہ جمعے والے دن فوت ہویا، میں ایہہ پچھدا کہ اوہنوں جنت لبھ ویسی؟" اس آکھیا، "گل انج اے، اوہدا جیہڑا نا ہمسایاں نال کیہو جیہا سلوک آ، واڈیاں گوانڈیاں نال؟" اس آکھیا، "بالکل اوہدا برا سلوک آ، لڑدا ہمسایاں نال، اواڈیاں گوانڈیاں نال، لگدیاں لیندیاں نال جھگڑدا، بلکہ اوہ لگدے لیندے اواڈی گوانڈی جیہڑے ہن اپنی عزت بچا کے اندر وڑ ویندے ہن، اوہدے سامنے ہی کدی نہ آندے، پر جمعے والے دن فوت ہویا، اوہنوں جنت لبھ ویسی۔" مولوی سیانا سمجھدار آ مولوی۔ مولوی آکھیا، "پترا، غور نال میری گل ہن سن لے۔ جمعے والے دن تیرا پیو فوت ہویا، پر جمعے والے دن ہن کجھ نہیں، فرشتیاں، منکر نکیراں کجھ نہیں آکھنا۔ پر جدوں جمعے والا دن لنگھدا ویسی، ہفتے والے دن ہن ڈاہ ڈھیری کرنا نا، اوہناں سارے اگلے پچھلے حساب وصول کرنے جیہڑے ایتھے کر کے گیا۔ پر جمعے والے دن کجھ نہیں آہندے، ہفتے والے دن اوہناں اپنا سارے حساب لینے، اوہناں کٹ پھنڈ کے اپنا سارا حساب کڈھ لینا۔" اس گلے یار دوستو پیاریو، گل انج اے، ایہہ نہیں کہ جمعے والے دن یا جمعرات والے دن جیہڑا فوت ہویا، بابرکت مبارک دن تے فوت ہویا، بخشینا تاں ہے اپنے عملاں نال، نماز روزے نال، حج زکوٰۃ نال، خیرات صدقے نال، اواڈیاں گوانڈیاں نال اچھے سلوک نال۔ ایہہ نہیں کہ تسی جمعے والے دن فوت ہو تے آکھن تہاڈے لگدے لیندے سی، "او ماشاءاللہ مبارک دن فوت ہویا"، تے کم چنگا ہک وی نہ ہووے۔ اس گلے یارو، اللہ تعالیٰ تہانوں جنت نصیب کرے تے ہمیشہ پھلاں دی طرح مسکراندے رہو تے شیئر وی کریا۔ اللہ حافظ۔